عبداللہ بن زید بن عبد ربی دا عشق دیکھ میں صحابہ دی عشق تو قربان جاواں صحابہ دی عظمت تو قربان جاواں اور نبی دے سچے عاشقن اسا پلاوی تے بناسپتی عاشق ہو گئے ہیں اور میاں حضرت توجہ نال ہاں اللہ دے نبی دے پیارے ہن اور سچے ہن ہاں حضرت توجہ نال تی جوڑا کھڑا کیا کریں دے ہاں کا نامدار حبیب کبریا دی جدائی برداشت نہیں تھی دی اللہ دی بارگاہ ہتھ کھڑے تھی اللہ سیاں دید دیتی آوی جمعہ میں ویدہ آمی آمنہ دلال دی زیارت کرے دا آمی دیدار کرے دا آمی جمعہ دی نماز اپنے مرشد بچو پڑھ دا آمی اللہ آج اور دنیا تو چلا گئے اللہ اے دید گھل مہربانی فرما میں کہوں دیوہا دید نوی جنان سنے نبی دا دوبارہ دیدار نصیب تھی وے للحیت نال اخلاص نال دعا منگینے فرمایا اکھی کلا نبی نہ تھے بیٹھے جنہیں لے ہاتھ پھیرے رے چہرے دے ہوتے نبی نہ تھی چکیاں میرا عزیز دوستا ہے یاد عاشق اے ہم نبی دے دیوانے اے ہم نبی دے مرسانے پتہ نہیں بلال دے کیا گزر دی بھائی بلال کچھ دیوارہ مدینے جی رہ گئے لیکن افضان نہیں دے سکتا فرمایا بلال آکھی طرح دا کیا فائدہ ہے آمنہ دلال دا دیدار نہیں ہو رہا ہوں ایک جگہ کو چھوڑنے وہاں کیونکہ جتا میں دے جا آمنہ دلالی دروازے جو گزر دیا میں کھڑے ہو کر تکبیر پڑھا شروع کر دے نام نبی سنے محراب دے اندر آوے دیا نماز پڑھے دیا اج نبوت نظر نہیں آدھی حضرت بلال ملک حبشہ ملک شام چلے گئے فرمایا حضرت بلال کچھ عرصہ اٹھائی رہ گئے رات کو سنے نبی دی خواب دے اندر زیارت تھی گئی ہے میں او بلال کیا جی جاری آئی مکہ تے میرا ساتھ نہیں چھوڑیا جب تک مدینے تیرا میں رہ گیا تے ساتھ نہیں چھوڑیا میرے ونجن سے بعد میں نے مدینے کو الوداع کی دی جا خیر باد آکی جا حضرت بلال دی آنکھ کھولیے ملک شام جو دوبارہ سفر کرنے جاواں مدنی پاک خواب دے اندر آ گئے یہ الفاظ فرما گئے میرے مدینے کو کیوں چھوڑ دی تھی فرمایا مدینے داروں کی دینے چل دیا جب مدینے پاک پہنچن تہجد دا ٹائم ہا چھوٹے بھی بڑے بھی مرد بھی عورتیں بھی تہجد دی نماز واسطے وضو بنانے والیاں تقاضے کرنے والیاں نظر پہ گئی حسن حسین دی شہزادے دی بلال تے فرمایا چاچا بلال آ گئے چاچا بلال آ گئے فرمایا چاچا کرنے قریب گئے حضرت بلال نے شہزادے کو سینے نال لائے فرمایا تھوڑی جی دیر سے بعد صبح دیاران دا وقت آ گئے فرمایا نے حضرت حسن حسین فرمان لگن اور چاچا جان مہربانی فرماؤ نانے دی دور دی ازان سنا ہوا نانے دی یاد تازہ تھی ونیا فرمایا شہزادے دی فرمیش کو تنان ٹال سکتے صبح دی ازان ویلے آغاز کی شروع کی دینے ازان دیتی نے فرمایا پہلا جملہ اللہ اکبر ولا دوجی دفعہ اللہ اکبر ولا فرمائے اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ پورے مدینے کے اندر کہاں مچ گئے اگر یہ بلال آگے ہو سکتے مطلب آمنہ دلال آگیا ہوئے تیجا جملہ یشہد ان محمد الرسول اللہ تے بلال ڈھے گئے تے بیہوش تھی گئے فرمایا کیا ہو گئے بلال فرمایا جب جملہ میں یاد آمی سنے نبی سامنے ہونے آن آج آمنہ دلال نظر نہیں آنا اور میرے عزیزوں اس کو آمنہ دلال ہوں جاتے چلے گئے جتا آدم علیہ السلام چلے گئے جتا نوح نجی اللہ چلے گئے جتا یوسف صدیق اللہ چلا گئے جتا ابراہیم خلیل اللہ چلا گئے ہاں میرا عزیز دوست میرا بھائی اتنا جیرا ہے ونجن واسطے آئے حضرت جنال میرا عزیز دوستا سنے ربی گئے حضرت ابو بکر صدیق 2 سال حکومت کی دیئے خلافت کی دیئے سلطنت کو سنبھالے فرمایا میرا عزیز دوستا میرا بھائی جنہوں نے حضرت ابو بکر صدیق 2 سال گزار کے وہ بھی دنیا تو دے پہنی والحضرت فروق اعظم دا دور آ گئے کون فروق اعظم دیکھو زمین کوئی فخر حاصلہ آسمان کوئی فخر حاصلہ اور فاروق اعظم جاریل کون فاروق اعظم جنہیں متعلق نبی نے فرمائے اگر نبوت اگوڑا کھلا ہویا لو کانا بادی نبی لکانا عمر اکو سبحان اللہ یہ ہشتہ لگا گئے تو میں کون ہے فرمایا لو کان بعدی نبی لو کان عمر اگر میرے بعد نبوت دا دروازہ کھلا ہویا تو عمر بن خطاب نبی ہویا کون عمر فرمایا ہاں عمر جدی اشارے تے قرآن نازل تھی نا جدی رائے تے قرآن نازل تھی نا حضرت توجہ نال بہت سارے مقامات قرآن دے اندر جو ہیں حضرت عمر رائے دینا قرآن پڑھ کے اسمانوں نازل تھی ویندا پردے دی رائے دی تے قرآن آ گیا
नबी कुल्ली अज़वाजिका व बनातिका व निसाइल मोमिनीन। आपको सुभान अल्लाह। युदनीना अलैहिन्ना मिन जलाबीबिहिन्ना। कुरान आगे वकरन फी बुयूतिकुन्ना वला तबर्रजना तबर्रुजल जाहिलिय्यतिल ऊला। हम या कुरान आगे कुल्लिल मुमिनीना यग़ुज़्ज़ू मिन अबसारिहिम। कुरान आगे कुल्लिल मुमिनाति यग़ुज़्ज़ुना मिन अबसारिहिन्ना व यहफ़ज़ना फुरूजहुन्ना। आपको सुभान अल्लाह। यहूदी थे मुनाफिक दा लड़ाई था ये नबी दा फैसला मुनाफिक नहीं मना। जब ना हजरत उमर को लोग आए, उमर ने गर्दन लहाड़ी दिए, देखो शोर मच गए तो उमर ने सारे बंदे को मार दिए। जरा कलमा पढ़दा क्योंकि मुनाफिक कलमा पढ़ दिया ना। फरमाया ता कलमा गुआ। फरमाया जे कुरान आ गए उमर दे हक च मेरा नबी मूझा न थी, मेरा नबी मेरे उमर बंदे ते नाराज न थी। ये फैसला कीते सी गर्दन लहाई बैठे, ठीक की दी बैठे। कुरान आगे फला व रब्बिका ला युमिनून हत्ता युहक्किमूका फीमा शजरा बैनहुम। अगो सुभान अल्लाह। हजरत उमर दे हक कुरान आ गए। जरा अजीज दोस्ता मकाम इब्राहिम दे बारे मशवरा कीता गए क्या करो। फरमाया अजमत दी जाए, ये यादगार है, निशानी में जो निशानी है जितना हजरत इब्राहिम अलैहिस्सलाम पत्थर ते बैतुल्लाह बने गए। फरमाया वो पत्थर ते हजरत इब्राहिम दे पैर दे निशान लग गए। क्या करो। फरमाया उमर दी रहे आगे सैयद दे सामने अल्लाह दे हाथ दूर काता पढ़वा। फरमाया सुने नबी ने फरमाया मैं कानून को नाफिज करने वाला, कानून को बढ़ाने वाला मेरा अल्लाह है। फरमाया इन उमर रहने दा गए कुरान आ गए वत्तखिज़ू मिन मकाम इब्राहिम मुसल्ला। आपको सुभान अल्लाह। हाजी उमरा करने वाले हो तो ना उमरा कबूल कहना होसी, फिर हज कबूल ना कहना होसी जब तक हजरत उमर दी राय दे मुताबिक दूर काता जाके न पढ़सो। उमर राय ना गए कोई कानून बनदा है, वो कानून बन गए क़यामत तक। तवाफ करने वाले हो तवाफ कर गिनो, बैतुल्लाह दे 7 चक्कर खा गिनो। ये 7 चक्कर खा के मकाम इब्राहिम दे सामने आ जाओ। ये उमर ने राय दी सुना मकाम इब्राहिम दे सामने हाँ दूर काता पढ़ना चाहिए। मैं कानून आ गए और मैं हाजी हो उम्र करने वाले हो तेरे तवाफ कर गिनो दूर का दादा कराने उमर दी रहे अल्लाह को पसंद आ गई। को सुभान अल्लाह। मेरा अजीज दोस्तों मेरा भाइया हंसता है चले गए तू में कौन है मिलनी है लेकिन आखिरत बना वो आखिरत बना गए वो कब्र बना गए रहती दुनिया तक उन्हें तस्करे बाकी रह वैसे। मेरा अजीज दोस्त कौन उमर फरमाया जिंदे फिजा ताबे आई, जिंदे हवा ताबे आई, जिंदे दरिया ताबे आई, जिंदे भा ताबे आई, भावी ताबे लावाए मदीने पाक भादा। फरमाया अपना रुमाल के करीब कितने चादर करीब कितने लावे देना लावा भादा पिछते चला गए। हवा ताबे आई हरत सारिया दा लश्कर बहर गया होते जिहाद होते ते जेरे दुश्मन होते बकाया पलटे ना पिया हमला करे ना पिया पहाड़ दे परले पासो खतरा मुसलमान दा जाना चला वैसन। लेकिन अल्लाह ने सारे पर्दे हटा दिते। उमर के सामने उमर मदीने पाक खड़े थिया खुतबा देंदा खड़े मस्जिद नबी दे अंदर। हाँ मिंबर रसूल है उठाओ आवाज से सियो सारिया ख्याल कर लश्कर पिछवांदा पई हवा ने पैगाम पहुंचा रही। सुभान अल्लाह। आज तो मैं फोन करने बैठे हैं वो वक्त फोन ही कह नहीं हवा तो क्या पहुंचे दी पई हवा ताबे आई भात ताबे आई ओ मियां दरिया ताबे आई दरिया नील दो खत लिखे ने लड़की दी जरूरत कहनी तू तो कुंवारी लड़की मंगने क्या तक उन्हें तो भी अल्लाह दी मखलूक है सब अल्लाह दी मखलूक है पर अस आला मखलूक है तू सारे ताबे ही में। फरमाया वाला कद करमना बनी आदम अल्लाह ने आदम को और उनकी औलाद को बड़ी शान बख्शी। अपनी शान को समझो केरे पासे में पायो अपनी शान को नहीं समझे दे पाए। अल्लाह दी कसम है चिरंद तुरे ताबे होए ना ए पिरंद तुरे ताबे होए ना इशारा करो ए बादल तुरे ताबे होए ना। लेकिन फरमाया क्यों नहीं इस वास्ते कि इंसान शक्लें दे इंसान है सारे सिफात दे वाले हैं। लेकिन हजरत फारूक आजम को देख ओ मियां मेरा अजीज दोस्ता सारे सहाबा को देख तेरे जंगल दे दराज जंगल अफ्रीका दा जंगल आ पहुंचे खड़े ना। फरमाया तरंदे चीते ने शेर को तो उन्हें दी खुराक बन वेंदी इंसान होए जो चीज होवे। फरमाया तो डाढ़ी मखलूक लेकिन जेरे जंगल के करीब गए खड़े लोग आवाज़ी थी हो कौन हो दाढ़ी वाले हो पगड़ी वाले हो नूरानी शक्लें वाले हो आदन सियासा नाम ना दलाल दे मुरीद है उन्हें आशिक है दीवाने हैं असा। फरमाया लोग आखन लगे हट जाओ इतना जंगल है इतना बड़े बड़े
بڑے خطرناک جانوراں نے پہن فرمایا نہیں جانور کو حکم دیتے نے اعلان کیتے نے یا ایھا السباع والکلاب اخرجوا من هذا البر نحن واصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ جنگل دے چیتے درندے جانور شیر نکل وجو اسا محمد عربی دے غلام آجی تھا ٹکنا چاہنے بسیرا کرنا چاہنے ہیں جر اللہ دے بن ویندن ساری کنات اللہ ہوں دے تابع کر دے نرانے خیر میں عرض کرنا رابیہ بھی اے صحابہ گالی کٹھن تے رہا دے نہیں اتنا بڑی عظمت والن بڑی شان والن اگر تو کئی آدمی کو صحابہ نال بغضے میں ہاتھ جوڑ کے اکثر میاں صحابہ کو گالی نہ کٹا کر اگر اپنی زبان نال گالی کرنا چاہنے فرعون کو گالی کٹ جا نمرود کو گالی کٹ جا ابو جہل کو گالی کٹ جا اپنا غصہ ٹھنڈا کر قارون دوتے اپنا غصہ ٹھنڈا کر فرعون دوتے اپنا غصہ ٹھنڈا کر کافر دوتے لیکن اے جے پیارے اللہ دے نبی دے پیارے ہاں جنہیں صدقے سا کو ایمان ملے جنہاں دے صدقے سا کو قرآن ملے جنہاں دے صدقے سا کو غلامی رسول ملیے جنہاں دے صدقے سا کو اطاعت رسول ملیے جنہاں دے صدقے دستور ملے جنہاں دے صدقے منشور ملے وہ جنہاں دے صدقے میرا عزیز دوست میرا بھائیا تو میں انسان بنے ہیں انہیں دا سارے ہوتے بہت بڑا حاکمی ہاں حضرت توجہ نال میں عرض کرنا پیامی فروق اعظم دریا نیل دو خط لکھ دن اور دریا نیل چل جیتا چل تیرے چلنا دی ورنہ ضرورت کہنی اللہ دے حکم نہ چلنی تا چل پو یہ جملے لکھے نے سے خط دے اندر خط حوالے کیتا گئے دریا نیل دے اندر سٹا گئے دریا نیل ٹھاٹھا مار کے چلتا پیاوی آتا سبحان اللہ اے ہستے چلیا گئے جنہ دریا نیل بھی آکھن منے دا بھا بھی آکھن منے دی ہے فرمایا زمین تے زلزلہ آئے تورا مارے نے بلا زلزلہ رک گئے فرمایا ایک موقع تے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ میرا عزیز دوست میرا بھائی میرا بزرگ اے ہے تبدیلی میرا عزیز دوست میرا بھائیا دریائے فرات فرمایا دریائے فرات تے اگر پیاسا کتا مر ونجے تو عمر کو لپس گچھ سی بات انہیں حکمرانی تے جو کی تھی نا میرا عزیز دوست کہیں آہستہ دنیا تو چلے گئے انہیں بھی 11 سال 10.5 سال تقریباً 11 سال خلافت کی تھی حکومت کی تھی وہ دنیا تو چلے گئے تو میں کون ہیں بجنے ہیں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ تریجہ خلیفہ ہے نبی دا دہرہ دمادے اج میں ونجو جنت البقیع نمایاں انہیں دی قبر مبارک نظر آدھی پائیے میرا عزیز دوست میرا بھائی سخیندہ بادشاہ عثمان غنی بھی بڑھا مالدار بھی بڑھا اللہ دے راستے تے وہ خرچ کیتے سی نبی بار بار آدھا بیٹھے میرا عثمان جنتی ہے آکو سبحان اللہ نبی دی زبانی جو جملے ہیں میرا عثمان جنتی میرا عثمان جنتی میرا عثمان جنتی جم زمین مسجد دی گھنواری تیرے عثمان جنتی بیر روما گھنواری تیرے عثمان جنتی غزوہ تبوک واسطے کئی ہزار اٹھ ڈیڑی تیرے او بھی لجے ہوئے سامان دے فرمایا عثمان جنتی اکو سبحان اللہ عثمان جنتی اے جانشتہ دنیا تو چلے گئے نبی نے فرمائے آمنہ دلال نے فرمائے جنت اندر ہر نبی دا ایک دوست رفیق ہو سی میرا جنت اندر میرا عثمان میرا رفیق ہو سی اکو سبحان اللہ میرا عزیز دوستہ میرا بھائیاں وہ عثمان دنیا تو چلے گئے یہ نبی دی روچی بیٹی جو نبی دے حضرت عثمان دے نکاح دے اندر آئی جدنا حضرت ام کلثوم بھائی جنہیں انہیں دا انتقال تھے نبی بڑے غمزدہ بیٹھے نبی افسوس کرنے بیٹھے نبی فرمانے بیٹھے اگر میرا 40 بیٹا ہوئے نا جب کے بعد دیکھ میں عثمان دے نکاح دے اندر دے دے ماں عثمان تیری طہارت تو قربان جاواں عثمان تیری عفت تو قربان جاواں عثمان تیری حیات تو قربان جاواں عثمان تیری عظمت تو قربان جاواں ہاں عثمان بڑی عظمت مالا کے جو دے متعلق نبی فرمائے دے 40 بیٹے ہوئے نا شک کے بعد دیکھ میں عثمان دے نکاح دے اندر دے دے وہاں رات و جنال عثمان دنیا تو چلا گئے تو میں کون ہے بھیڑے ہاں کون ہے چوتھا خلیفہ نبی دا مرتضی ہاں حضرت حسن حسین دا والد بڑی شان والا بڑا بہادر بڑا شجی وہ بھی دنیا تو چلا گئے 4.25 سال خلافت عرصہ بھگتا کے دنیا تو جا رہی ہیں آج نے متعلق نبی نے فرمائے آمنہ دلال نے فرمائے من کون تو مولا فعلی مولا اکو سبحان اللہ جنا میں دوست جنا میرا دوست ہے ولی دا دوست ہے تو میں نال دشمنی کرے سی ہوں دی علی نال دشمنی ہو سی اس وقت سے ذرا توجہ نال میرا عزیز دوست میرا بھائیہ میرا بزرگا میرا نوجوان ساتھیاں کون علی عظمت دا مالک
بڑی شان دا مالک جب نبی ابو تراب دا لقب رہے دے حضرت علی کون علی نبی نے فرمائے جھنڈا ہوں دیا تیرے ساں جرے چل کو سی فتح کر کے واپس آنا پیا ہو سی خیبر دا میدان ہے خیبر فتح نہیں تھی نہ پیا صبح تھئیے فرمایا آج جھنڈا ملنے سارے صحابہ انتظار دندار سب کو جھنڈا مل سی لیکن نبی نے فرمایا علی کو سنو میں کوئی علم لینا میں کوئی جھنڈا لینا میں پرچم لینا فرمایا تو نہ تباہ بیمار ہے اکھیں دے اندر درد ہے خیمے آرام کرنا پیر نہیں آ سکتا سنے نبی نے فرمایا میرے قریب کی نہ ہو میں ان کا علاج کرنا اکو سبحان اللہ میں ان کا علاج کرنا میرا نبی حکیم بھی ہے میرا نبی طبیب بھی ہے میرا نبی معالج بھی ہے اکو سبحان اللہ کہ جا معالجہ کہ جا حکیم کہ جا حکیم حضرت توجہ نال کہ حکیم ہاں کہ آمنہ دلال روحانی حکیمان ہاں روحانی معالجان ایجے معالجان حکیم دندہ دو چیزیں ہونے چاہیے دن ایک ہمدردی ہوئے بیا نسخہ ایک نمبر ہوئے حکیم دو چیزیں ہوئے کتنے دو چیزیں ایک ڈاکٹر ہے یا حکیم ہے یا طبیب ہے مختلف الفاظ ہیں وہ بھی علاج کریں دے وہ بھی ڈاکٹر ہوئے حضرات بیٹھن توجہ نال رات میں سندا پیام اکھیں چوں ہنجوان حقیقت قرآن سامنے جرا اے رحیم جار خان واقع تھے انہیں کہ زید ہسپتال علیہ سنل بڑا ظلم کریں دے حضرات بیٹھے ہو کہ کمپیوٹر بیٹھے ہو سو ڈاکٹر بیٹھے ہو سو خیال کریں موبائل بربادی کی دے ویندے مریض توجہ نہیں کریں دے حضرات بیٹھے موبائل تے کھیتے یارہ جنازے کے گھروں دے یہ پتہ نہیں رحیم جار خان دا پچھلی مار دا واقعہ دیکھو موبائل تے آ چکی 11 جنازے ایک جنازہ بھائی محروم اللہ بخش رحمت اللہ لگائے سارے پریشان غمزدہ ہیں جیرے ایک کی برادری دے 11 جنازے 11 دیواریں میں دے 11 دیواریں دو دیوار دے کنی نو جنازے کنی ایک جنازہ فرمایا وہ گھر دے گھر خالی تھی گئن جب زید ہسپتال میں دے وہ دن سارے انہیں اتنی بحثی ہے وہ دن بس سارے بس سے تو سا گئے ہو تھا موبائل نہیں دیکھانے دے نہ کوئی سانے نال رہی ڈاکٹر اگر صحیح خدمت کرے چاہے خدا دی قسم ہے یہ جنتی لگا ویسی مریض جو پریشان ہو دے اس واسطے میاں ڈاکٹر خدمت خلق دا جذبہ رکھے ڈاکٹر نہ بنے کہ صحیح نہ بنے کہ پیسہ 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 در رب نہیں ہونے یہ تو دنیا ہے یہ عارضی جہان ہے اس واسطے آخرت بڑا جنت محل بڑا غریب دی خدمت کر تو میرے عزیز دوستوں اور بزرگوں میرے نبی کیونکہ حکیم ڈاکٹر واسطے دو چیزیں نہ ہونا ضروری ہے نسخہ ایک نمبر ہوئے کمپنی نہ رلیا نہ کڑا ہوئے 2 نمبر دے دے ہوئے تاکہ میں کو کمپنی غیر ملکی سیر کراوے فرمایا پوچھ گچھتی سیا اس واسطے اور دوجے نمبر دے مریض دی ہمدردی ہوئے دو چیزیں ہیں تو واقعی ڈاکٹر ہے واقعی حکیم ہمدردی رکھیا انہوں چیک دا پہ مریضوں کو پرواہ کہیں اس واسطے خیال کرو میرے نبی اتنا طبیب حکیم ہے اور معالج ہے اتنا ہمدرد ہے کہ میری امتی کو تکلیف نہ تھی ہمدرد ہے کہ بولو آمنہ دلال اتنے ہمدردین کہ پنجہ نماز آئیے اللہ مہربانی فرما کی میں پڑھ سکتا ہے اتنا ہمدرد نبی اللہ پانچ باقی ولا سی موسیٰ کے ولا پانچ ہون وینا معاف تھی ویسن لیکن ہون حجات یہ پر توفے کو معروف تھی ویسن میرا نبی اتنا ہمدرد ہے جمن شاہد رحمت والے غجور مسلمانوں کہ آقا نامدار حبیب کبریا آمنہ دلال صحب کمال جب تراوی پڑھئیے 3 راتی چوتھی رات میں تراوی نہیں پڑھئی آمنہ دلال فرمایا رک گئے صحابہ انتظار ہی تین سونا تراوی پڑھوا قرآن دی چس چاہوا مزہ آندا نا قرآن نال ساکو دا ڈوڑے نال مزہ آندے ناراض گانے بجانے ہوئن ناراض نہ تھی مانے دلی چ نفاق پیدا ہو گئے توڑ ہو گئے برادری دی آپت نہیں بندی بھراوے نہیں بندی ایک اصل وجہ گانا بجانا ہے ٹیلی ویژن وچ گانے بجانے موبائل وچ گانے بجانے میرے نبی نے فرمایا الغنا ینبت النفاق فی القلب کما ینبت الماء ذرا گانا بجانا ایویں دل وچ مرافقت پیدا کریں دے جویں کھیتی کو پانی پیدا کریں دے اس واسطے خیال کرو اور فرمایا میرے عزیز 2 آوازاں لانتی آوازیں میرے نبی نے فرمائے ایک نوحہ دی آواز جزا فضا تے چہرے تے مارنا تھپڑ غمی دے وقت یہ آواز بھی بڑی مبغوض آواز ہے ملعون آواز ہے سلطانی ملعونانی فی الدنیا والآخرہ کما قال اور دوسری آواز میرے پیغمبر نے فرمائے گانے بجانی لی آواز شادی خوشی تھی میں گانا بجانا نہ ہو اور فرمایا میرے عزیز دوستوں اور بزرگوں اور نوجوان ساتھیوں خیر محنت کرنا پیا صحابہ
عرض کریں آقا آج تراویح پڑھو ابھی رکعت مزہ آ جاویا تو نبی نے فرمایا دل میرا ہی چاہندا ہمدردی دیکھو نبی دی نبی نے فرمایا اگر میں پڑھاون لگ وجا تے سنت اللہ پاک دیکھسی تو عشق تو یہ سنت نہ راسی فرض بل میں اپنی امتی کو تکلیف نہیں دینا چاہتا فرض ہو گیا تو آپ کو معاف کہنا ہو سنت معافی ہو سکتی ہے سفری میں آتی ہے سنت معاف ہے فرض معاف نہیں ہوتے اگرچہ فرض کم تھی وندن معاف نہیں ہوتی اس واسطے میرے عزیز میرا اتنا نبی ہمدرد ہے جب مطلع قرآن آنے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ آپ کو سبحان اللہ حریص عزیز ما عَنِتُّمْ وہ نبی دے گرام گزر دیئے کہ میری امت تکلیف مبتلا دی اتنا ہمدرد نبی سب اللہ پاک نے عطا فرمائے لیکن موقع تے نبی نے فرمائے دل چاہدے میں امت تے یہ مسواک فرض قرار دے دے مسواک جان دے ہوتا کتنا لمبا سٹینڈ ڈیڈا ہوں دے یا میک ڈیڈا ہوں دے بولو دے صحیح مسئلہ سنا یہ سمجھاؤں یہ مسواک دیکھیں دسنا چاہنا یہ ہر مسلمان دی جیب ہونا چاہیے دے ان دے بہت بڑے فوائد مولانا زکریا صاحب رحمت اللہ علیہ نے ان دے فضائل واسطے چھوٹا جہاں مسودہ لکھے جو 70 فضائل ہوتے مبنی ان دے 70 فضائل اس کو زیادہ فضائل ان مسواک دے ان دے نال ایک تا کلمہ طیبہ ہر نماز دے ویلے جڑے مرے سوں جب موت اسی کلمہ طیبہ نصیب تھی اور فرمایا منہ صاف ہوں دے بدبو ختم تھی اور دوسرے نمبر تے ذرا توجہ نال میرا عزیز دوست میرا بھائی میرا بزرگ انسان دا حافظہ ود دے دماغ ود دے فالج نہیں تھیندا آگو تو سبحان اللہ بہت سارے بیماریاں دا حل بھی ہے اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمائن یہ فرمایا 3 چیزاں حافظے کو بدھیں کتنا چیزاں 3 چیزاں مسواک نال حافظہ ود دے قرآن دی تلاوت نال حافظہ ود دے روزہ رکھن نال حافظہ ود دے میرے عزیز دوستو وقت تھوڑا ہے کری گال کرو گو میں عرض کرنا بھی ہمیں ہمدرد نبی آئے تو نبی نے فرمایا میرا دل چاہ دے میں مسواک کو امت واسطے فرض قرار دے دیواں لیکن فرمایا لولا ان اشق علی امتی لامرتم بسواک عند کل صلاۃ ہاں اگر میں کو اپنی امت کی مشقت دا خوف نہ ہویا تو میں امت فرض قرار دے دیواں لیکن میں امت دا ہمدرد نبی سنت باقی ہے فرض نہیں آخری ٹائم جب بھی ویندے بیان اما عائشہ تیری میری اما ہی نبی دی زوجہ ہے آمنہ دلال حبیب کبریا دی عفیفہ کائنات صدیقہ کائنات نبی دی گھر والی مسواک چبا کے نبی کو دیتے آخری ٹائم ہی نبی مسواک اس واسطے میرے عزیز دوستوں میرے بھائیوں میرے بزرگوں اور نوجوان ساتھیوں یہ مسواک ایک بلش ایک گوپھوں دے برابر اپنی جیب رکھنا چاہیے سنت نبی بھی ہے فضائل بھی پڑے ہیں خیر میں عرض کرنا بھی ہمدرد نبی اللہ نے ایسا کو تاکید ہے اور دوسرے نمبر دے تیرا نسخہ کھل گیا ہے وہ ایک نمبر آ یہ نسخہ ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ فرمائی دے قریب تاؤ شفا ہے روحانی شفا ہے جسمانی سیمت تے جدار دے کانی جدار دے آکی جدار دے ساری جدار دے دم رکھو اظہر باس ربناس اشفی انت شافی اکو سبحان اللہ تے سورت فاتحہ پڑھ دے حدیث باقی دعائے اے پڑھ داوین تے دم کریں داوین شفا مل دی مجھے لیکن تقوی ڈسپرین تے یقین آگئے پیناڈال تے یقین آگئے آؤ قرآن تے یقین کرو قرآن شفائی میں تو حضرت علی رضی اللہ تعالیٰ نبی سنے دے قریب آگئے اکھیں دے حد رکھی ہوئے دن اکھیں دے در دے سنے نبی نے فرمایا علی پریشان نہ تھی آپ مبارک لے دے گئے آنکھی تو آرام آدھا گئے درد دور تھی نہ گئے اکو سبحان اللہ وہ حضرت علی بھی فرعی جہان کو چھوڑ کے ویدہ پائی میرا پیر حسین شہزادہ عمرہ دلال دا کون ہے پیر حسین حضرت علی دا فرزان دے ارجمان دے حضرت بطول دا فرزان دے ارجمان دے میرا پیر حسین بڑا شہزادہ ہے نبی دا لڑا ہے نواسا ہے ہاں اوی دنیا کو چھوڑ کے ویدہ پائی کربلا دا میدان ہے آپ کلانی ویدہ پیا 72 تن بھی ذبح کروا کے ویدہ پائی قرآن دی خاطر دین دی خاطر تو میں کرے باغ دی مولی ہے میرا پیر حسین دنیا تو جا رہی ہے میرے پیر حسین دے پتر ویندے پہنی علی اکبر دلاشہ سامنے پائی علی اصغر دلاشہ سامنے
فرمائے بھائی میرے عزیز صاحب نوجوان آشنگا شادی تھی ہونے والی ہے میرے پیر حسن دا پتر حضرت قاسم بن حسن فرمایا اندہ اللہ شجر سامنے آئے اے اللہ دے شیران سید اللہ دے شیر ہوندے رانن بہادر ہوندے رانن میرا نبی بھی بہادر میرے نبی دی اولاد بھی بہادر آئی ذرا توجہ نال میرے عزیز دوستو میرے بھائیا جنہ روح کریں دیان اوہ دشمن کمرے دیوے دران دیان کئی کی سینکڑا دشمن کمار رہی تھے حضرت حسن دی اولاد نے علی اکبر نے روح کی تھے انہوں وفد آئے حکوماری نے سامنے گرو ہے جنہ روح کریں دیوے دران دیان تلوار دے ذریعے انہیں کو ڈھویں دیوے دران دیان عرض قاسم نے تو حد کر رہی تھی سینکڑا بندے نے فرمائے مخالفین دے جان بھاگ کر رہی تھے ان دے بعد فرمایا حضرت قاسم دے بارے شمیرہ کے اوٹے دے کھڑے ہو جلدی کرو حملہ کرو سرے بندے ڈھاوائی ویندے سرے بندے کماری ویندے یک وقت حضرت قاسم دے حملہ کیتے نے جنہیں حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ کو ڈھوا کیتے نے فرمایا ان دے بعد ان دے نال بڑا ظلم کیتے نے آگے سارے بہت سارے ہی بندے مار کیتے ہیں کیا کرو ان دے نک کو کٹ گنو ان دے اکھیوں کو فرمایا اکھیاں بیر کرو ان دی زبان کو کٹ گنو ان دے کن کٹ گنو او میاں حضرت قاسم بن حسن دے کن کٹی دے پہنی قرآن دی خاطر زبان کٹی دی پیے قرآن دی خاطر اکھیاں بہرانیاں پہنی قرآن دی دین دی خاطر اور میرے عزیزوں سو کوئی ملک جنہاں نہ گئے ہاں کوئی زمینیں دی خاطر نہ گئے کوئی رقمیں دی خاطر نہ گئے بلکہ نانے دا دین بچ گئے الا الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ کٹا کر گردنے دکھلا گئے کر بولو کو بلا والے کہ غیروں کے آگے جھک نہیں سکتے خدا والے بیٹے کو میں کو دین مل گئے مادی گوت اندر نمازی پرواہ نہیں کرے دا روزی دی پرواہ نہیں کرے دا حج زکاة دی پرواہ نہیں کرے دا عشر دی پرواہ نہیں کرے دا اتنا مرن دے بعد پتہ لگ سیات دین دی قدر نہیں کی تھی بے نمازی جہنم میں جویندہ پیاؤ سی بے روزے تے جہنم میں جویندہ پیاؤ سی زکاة نانے والا جہنم میں جویندہ پیاؤ سی اور روزہ نہ رکھنے والا جہنم دے اندر ویندہ پیاؤ سی لیکن میرا عزیز دوستو میرا بھائیا اچھا کو میں کو دین کو دیکھ مل گئے ہاں دین دی پرواہ نہیں کریں دے دین دی شان پوچھنی تو صحابہ کو لو پوچھ میرے پیر حسین کو لو پوچھ شہرہ دے وقت کلمہ پڑھ کے خوش تھی دی کہ لینی دین تے ٹکے این دین دی شان بلال تو پوچھ این دین دی شان عمار تو پوچھ این دین دی شان خبیب تو پوچھ این دین دی شان حسین تو پوچھ جے پتر کو ہے